حضرت احمد رضا بریلوی رحمۃ اللہ علیہ فرماندے کہ بندے نوں چاہیدا ہے کہ اپنے نبی دا لباس پہن لوے۔ لباس نہیں بھئی کپڑے ہی پاوے، نہیں، چہرہ وی حضور جیسا بنا لوے، زلفاں وی سرکار جیسیاں ہون، کپڑے وی حضور جیسے، اٹھنا بیٹھنا وی سرکار جیسا ہو جائے۔ ایہہ کون آہندے؟ اعلیٰ حضرت احمد رضا بریلوی رحمۃ اللہ علیہ۔ پرفتن دور، میڈیا دور، میڈیا بڑا ایڈوانس جا چکیا ہے۔ اج نفسو نفسی دا عالم، انہاں چیزاں نوں اسی پس پشت رکھ دتا۔ لیکن اعلیٰ حضرت فرماندے نیں، اک اورنگزیب بادشاہ گزرے، اورنگزیب۔ اوہدے کول اک بندہ آیا، سلام کیتا، فرمایا، ہاں بھئی کی ہے؟ انہاں کہیا، جی فلاں جگہ توں آیا تے ہاں میں بروپیا۔ فرمایا، فیر؟ انہاں کہیا، میں بھیس بدل کے ملنا، جے میں بھیس بدل کے تینوں ملاں نا، جے توں مینوں نہ پہچانیا، فیر منہ منگا انعام لواں گا۔ ایہہ کون کہن لگا؟ اوہ بروپیا۔ فرمایا، ٹھیک ہے بھائی، ازما۔ چلا گیا۔ اوہدا مخصوص دن سی خیرات کرن دا اورنگزیب دا، خیرات کر رہیا، بیلی وی آ گیا، روپ شوپ بدل کے۔ لائن چ کھڑا سی بادشاہ، ویکھیا، وزیر نوں کہن لگا، ایہہ بندے نوں لے آ۔ جدوں قریب آیا، کہن لگا، اوئے، میں تینوں پہچان لیا، دوجیاں نوں 5 دے رہیا، توں 10 روپے لے کرایہ تے جا واپس۔ انہاں کہیا بھئی گل تے ماڑی ہوئی۔ کجھ عرصہ گزریا، فوج چ نوجواناں دی بھرتی ہوئی نا، تے بیلی فوج دی لباس لبوس پا کے دوڑاں شوڑاں لگا رہیا ہے۔ بادشاہ اورنگزیب دی نظر پئی، انہاں کہیا، ایہہ فوجی نوں اورے لے آؤ۔ پکڑ کے لے آیا، اوہنوں کہن لگا، دوجیاں نوں تے دیواں نہ دیواں، پر تینوں 10 روپے کرایہ ضرور دیاں گا، میں تینوں پہچان لیا، توں فلاں بندہ ہے۔ بیلی فیر پکڑا گیا۔ وقت کجھ 2 سال گزر گئے۔ 2 سال۔ 2 سالاں توں بعد اورنگزیب فوج لے کے چلیا، نال والے ملک دشمن سی، انہاں نال جنگ کرن واسطے۔ اوہ جس پہاڑی رستے توں جا رہیا سی نا، تے جدوں اس درمیان چ گیا نا، تے ویکھیا کہ بہت اچی پہاڑی ہے، تے لوگ اتے وی جا رہے نیں، تھلے وی آ رہے نیں۔ سمجھ آ رہی ہے جی؟ اتے وی جا رہے نیں، تھلے وی آ رہے نیں۔ اورنگزیب نے پچھیا لوکاں نوں جیہڑے اتوں آ رہے سن نا، کی ہویا؟ انہاں کہیا جی، اک اللہ دا ولی بیٹھا ہے اتے، اللہ دا نیک بندہ بیٹھا ہے، اوہدے کول دعاواں کرا رہے ہیں۔ اوہ اورنگزیب جیہڑا سی نا، بڑا اوکھا ہو کے، بادشاہ سی، نازنین ہوندے نیں بادشاہ، نازک، نرم و نازک، بڑا اوکھا ہو کے پہاڑی چڑھیا، اگے گیا تے بندہ بیٹھا سی، قدماں تے ہتھ رکھیا، کہن لگا، بابا جی، جنگ واسطے، دشمناں نال جنگ واسطے جا رہیا، دعا فرما دیو۔ فرمایا، ٹھیک ہے بیٹا، اللہ خیر کرے گا، اللہ کرم کرے گا، اگر تینوں فتح ہو جائے نا، تکبر نہ کریں، رب دا شکر ادا کریں۔ ایہہ اللہ والا درس دے رہیا۔ فرمایا، تکبر نہیں، شکر کریں۔ اگر شکست ہو جاوے نا تے فیر دل گھبرانا نہیں بھئی چت دے دیویں کہ بس جی، نہیں، نہیں، اللہ فیر کدی فتح دے دے گا، یا اللہ تینوں کامیاب کرے۔ انہاں کہیا، بابا جی، بڑی مہربانی، تسی دعا کیتی۔ بادشاہ جدوں اٹھ کے، توجہ کرنی، گل کروڑاں روپے دی، لکھ تے نیڑے دی بات ہے۔ بندہ، بادشاہ اورنگزیب جدوں اٹھ کے انج مڑیا نا، اوہ جیہڑا فقیر بیٹھا سی، اوہنے صافہ جھاڑیا، موڈھے تے رکھ کے کہن لگا، بادشاہ، اج تے نہیں نا مینوں توں سیانیا، اج تے توں مینوں پہچانیا۔ بادشاہ دنگ رہ گیا، کہن لگا، فقیرا، اوہ توں فقیر بنیا پھردا ایں، اج واقعی میں تینوں پہچانیا نہیں۔ فقیر کہن لگا، آکھن لگا، جی میرا منہ منگا انعام، میرا منہ منگیا۔ اوہنے آکھیا، بادشاہ کہن لگا، منگ۔ کہن لگا، جیہڑا تیرے سر تے تاج ہے نا، تاج، کیونکہ انہاں بادشاہاں دے تاجاں وچ ہیرے موتی جواہرات لگے ہوندے سن۔ اوہ تاج ہیرے تے موتی جواہرات نال جڑیا ہویا ہے۔ کہن لگا، بادشاہ، جیہڑا تیرا تاج ہے نا، ایہہ انعام وچ دے دے۔ بادشاہ نے اتاریا تے اس بندے نوں آکھن لگا، لو جناب، ایہہ تیرا انعام ہو گیا، پر میں جنگ توں واپس آ جاواں، فیر میرے گھر آویں، میں فیر اپنی مرضی نال وی تینوں انعام دیاں گا۔ اودوں فقیر تاج ہتھ وچ اس بادشاہ نوں دیکھ کے کہن لگا، بادشاہ، ایہہ سنبھال اپنا تاج، جا چلا جا۔ انہاں کہیا، گل کی ہے، اتنی بڑی قیمت والا تاج؟ فیر بادشاہ دے سر توں اتریا تاج واپس کر رہیا اے۔ اوہ کہن لگا، اے اورنگزیب، میں اجے جھوٹی موٹی محمد دی صورت بنائی ہے۔ پر گل آئی نہیں سمجھ؟ اساں ویسے بڑے بڑے مجمع جانے، بڑے بڑے دور دور، پر چوپڑ مجمع پہلی واری متھے لگا ہے۔ چلو جی، ہولے ہولے سمجھ جاسو، اللہ تہانوں توفیق دے۔ انہاں کہیا، تاج لے جا بادشاہ، جا، کوئی انعام نہیں چاہیدا۔ انہاں کہیا، بادشاہ، ایہہ لکھاں کروڑاں روپے دا، ارباں روپے دا تاج اے، جیہڑا توں مینوں واپس کر۔ انہاں کہیا، جا چلا جا۔ انہاں، گل کی اے؟ انہاں کہیا، گل ایہہ، میں جھوٹی موٹی محمد دی صورت بنائی اے، داڑھی وی بنائی، زلفاں بڑھا کے کندھاں تک، نبی دا لباس پا کے، مصلیٰ وچھا کے اللہ اللہ کیتی۔ اے بادشاہ، میں نبی دی صورت جھوٹی موٹی بنا کے اے جھوٹی موٹی کیتا اے، تیرے جیسے بادشاہ دا تاج میرے قدماں چ آ گیا۔ جدوں میں سچی مصطفیٰ دی صورت اپناواں گا، فیر تاج نہیں، ساری دنیا میرے قدماں تھلے ہوئے گی۔ تو کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم۔ ویڈیو کو لائک کریں، چینل کو سبسکرائب کریں اور ہماری نئی آنے والی ویڈیوز کو حاصل کرنے کے لیے بیل آئیکن کے بٹن کو دبا دیں۔